الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وعلى آله وصحابه وأزواجه وأولاده وذرياته وأولياء أمته وعلماء أهل سنته أجمعين. أما بعد، بسم الله الرحمن الرحيم. وللآخرة خير لك من الأولى. صدق الله العظيم. اقدم والصلاة والسلام. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين. بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسن الجمیع خصالہ صلوا علیہ وآلہ. حب نبی ہے مہر علی ہے. حب نبی لحموں کا لحمی جسم کا جسمی فرق نہیں ماں بین بیا. گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل کاملارا رہنما اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا حمد و ثناء بعد تاجدار عرب و عجم فخر بنی آدم مولا کل ختم رسول احمد مجتبی حضرت سرور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدس کے اندر ہدیہ درود و سلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے تو بعد صاحب صدر فاضل جلیل عالم نبیر حضرت علامہ مولانا غلام نبی صاحب مدد اللہ علی اور فاضل جلیل عالم نبیل سرمایہ علیہ سنت خطیب پاکستان وائز شیری بیان مسلک حقات ترجمان علامہ عطا الرحمان ثاقب صاحب مدد اللہ علی اور خطیب ذیشان وائز شیری بیان نوجوانہ دے دلہ دی دھڑکن مولانا محمد شہرام آسی صاحب مدد اللہ علی انہاں دا خوبصورت خطاب تساں سماعت کیتا ہے. اے جوان جان آدمی نے انہاں بڑا اچھا خطاب کر لیندے نے. حالے میرے دوست حافظ آسی صاحب دے اے شگرد رشید نے مینوں اس لئی بھی پیارے نے کہ میری بلبل دا شگرد ہے تے میرے شہر دے نے مینوں اے بڑے پیارے نے تے اس لئی یہ ماشاءاللہ خطیب اللہ تعالیٰ انہوں عزت عظمت مقام بلندی شانہ عطا فرمائے. علامہ طاہر ثاقب صاحب دی مہربانی کہ تسا نام ہی نہیں لکھیا پر پھر بھی وہ میرے نال آئی گئے ہیں تے تسی ویسے کرنا چاہیے دا تو انہوں اس طرح اپنے علماء نال محبت عقیدت دا اظہار کریا کرو. اے ساڑھے مسلک واسطے انہاں کول ڈبل ثواب ہے. اے چونکہ باڈنوں پار سن تو اتھو ادھر آئے رہے اس لئے انہاں نو ہر کام دا ڈبل ثواب لگا. جدوں بھی میں تواڈے علاقے چاہواں تقریر میری جتھے بھی ہوئے تے مینوں پہلے ہی فون کر چھڑدے نے ٹکر میرے کول کھانا ہے تے میں کہا نہیں تسی نہ انج تکلیف کریا کرو. بہرحال اگلے دن بھی مینوں فرماندے سن میں ٹکر میرے کول کھانا ہے جدوں میں چھوٹے پیال آیا. پھر اس تو پہلے بھی جدوں تواڈے قرب و جوار پنڈا چاہیا انہاں بڑی محبت فرماندے نے بڑی عقیدت کردے نے. اللہ تعالیٰ اپنے محبوب دا صدقہ انہاں نوں ہمیشہ سلامت رکھے. اگے بھی تواڈی مسجد اندر ایک دفعہ بھائی رحمت اللہ صاحب دی دعوت تے آیا وہ میں پہنچیا تے مینوں انہاں یاد کرایا تے مینوں یاد آیا ہن مینوں کچھ ہور بھی اودن دیاں گلاں یاد ہون گئیاں ہیں تے اج میں تانوں میٹھی میٹھی گفتگو کرنی ہے تے اللہ تعالیٰ تانوں سلامت رکھے آباد و شاد رکھے ماشاءاللہ.
ایک بس چھوٹی جی گزارش آڑے کو 5-7 بچے بیٹھے رہنا اے پیچھے کر دیو تے سیانے بندے اٹھو بیٹا اوتھے درمیان وچ اے دے تھم اٹھ کے کھڑے ہوو پہلا اے 6 بچے اٹھ کے کھڑے ہوو اے بھی 2-4 بیٹھے نے کھڑے ہوو ذرا تسی تھوڑا جا پیچھے ہوو جگہ کھولو ذرا پیچھے ہو جا پترا ہیں نہیں اٹھ کے پیچھے بیٹھ جا اوے ایتھے ہی بیٹھ جا پر پیچھے ہو جا اے 2-4 بچے پیچھے کر دیو بس چلو بیٹا جلدی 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 شور نہیں کرنا انہاں نوں رستہ بھی دیو مہربانی شکریہ بیٹا ادھر آ جاؤ نا اٹھ کے ادھر آ جاؤ اے پتری 2-3 ایتھے آ جاؤ شاباش ہیں شاباش زندہ باد چلو جی صوفی جی انہاں دا دھیان میرے کرایا تسی ایتھے بہو حضرت ایتھے آوے نہیں تسی پیچھے ہی رہو مینوں جگہ کھلی دو واش آ رہے نا میرے اوتے بس بھائی خاموش نعرہ تکبیر نعرہ رسالت پیچھے ہو جا تھوڑا اچھے بچے جلدی کرو شاباش اینو بلایا ذرا قرآن او تھے لنگ بس سو نہیں ٹھیک ہو گیا بس ممی درویش حضرات بس توجہ ہوگی کوئی گل اللہ تعالیٰ تہاڈا بہنا سننا پڑھنا انتظام کرنا اللہ قبول فرمائے اللہ دا شکر ہے کہ اللہ تعالیٰ نے مینوں تے تانوں مسلمان بنایا تے مسلماناں دے گھر پیدا فرمایا اونا مسلماناں دے گھر پیدا فرمایا جنہاں دے گھروں حضور دے عشق و محبت دی خوشبو آ رہی تے یا رسول اللہ دے نعریاں دی آواز آ رہی میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے مکہ المکرمہ دے اندر اظہار نبوت دا جدو اعلان فرمایا کفار نے انکار کیتا انہوں نے آکھیا اسی نبی نہیں مانتے رسول نہیں مانتے محمد بن عبداللہ صرف مانتے لیکن رسول نہیں مانتے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم آپ پریشان ہوئے نا اللہ کے سونے فکر نہ کر تو شب روز انہاں نوں میرے حکامات سنانا ہے دین دی آبیاری کرنا ہے اے جڑے تینوں نہیں نہ مانتے فکر نہ کر ایک ویلا آئے گا انہاں دے گھراں وچ تیرا بھی ذکر ہوئے گا تے میرا بھی ہوئے گا ولل آخرۃ خیر لک من الاولی تیری ہر آن والی گھڑی پچھلی گھڑی نالوں بہتر بھی ہوے گی افضل بھی ہوے گی تے اعلی بھی ہوے گی میرے کریم نبی حضور تبلیغ فرماندے رہے لوکاں نے بڑا بڑا ظلم کیتا حضور نو دھکے بھی مارے میرے نبی نے پھر بھی سنایا لا الہ الا اللہ لوکاں نے آوازاں کسیاں طرح طرح دیاں حضور نے پھر بھی سنایا لا الہ الا اللہ دی آواز تہاڈی اونچی آوے لا الہ الا اللہ حضور نفل ادا پہ فرمان تو جدو سجدے چ گئے تے کافراں نے اونٹ دی اوجر لے آ کے حضور دی پشت تے رکھ دی کوئی ایسا ظلم نہیں جڑا انہاں نہ کیتا ہو حضور نو طرح طرح دی تکلیفاں دینیاں پریشان کرنا لیکن میرے نبی نے پھر بھی دین دی آبیاری فرمائی ایتھوں تک کہ سرکار نو طائف دی وادی والے پتھر مار جسم زخمی ہویا اج مینوں تے تینوں دین بڑا سستا لبدا ہے نہ مارا کھانیاں پیاں نہ اڈیکنا پیا نہ جہاد کرنے پہ
دنیا تے آئے آپ کان وچ مصطفیٰ دی غلامی دا نام آ گیا. اے میرے دوست میرے بھائی، بعض بندے اج بھی دین والیاں دے نال ٹکراؤ لے لیندے نے اپنی ذاتیات دی وجہ تو، بعض علماء دے نال دشمنی رکھ دے نے. لیکن یاد رکھیا جو علماء نال دشمنی تانوں سستی نہیں پینی، مہنگی پینی ہے. کیونکہ میرے نبی نے فرمایا جس نے میرے دین دے عالم دی قدر کیتی گویا انہیں میں محمد دی قدر کیتی. تے جن نے دین دے عالم دے نال ٹکراؤ رکھیا، بغض رکھیا، وہ اپنی فکر کرے کہ دل کفر دی موت نہ مرے، کفر دی موت سے بچے. علماء نال محبت رکھنی. کیوں؟ اے اس منبر تے اس مصلی تے بہ کے باز کر رہے نے جی دی پہچان مصطفیٰ دے ذریعے دین متین دی خدمت کر رہے. اے مصلی اے منبر اے کوئی دنیا دارہ نہیں سانو دیتا، کسی چودھری چیمے چٹھے نہیں دیتا، کسی ایم پی ایم این نے وزیر اعظم نہیں دیتا، اے حسین دے نانے نے عطا دیتا ہے. اے دے اتے بین اللہ تے کھلون اللہ، اے کسی مسجد دی کمیٹی دا ملازم نہیں. اس منبر تے مصلی تے بین اللہ میریاں گلاں ساریاں جرنل ہوندیاں نے، توجہ نہ سنو. اے دے اتے بین اللہ تے کھلون اللہ کسی بندے دا ملازم نہیں، کسی نمازی دا ملازم نہیں، کسی کمیٹی دا ملازم نہیں، کسی پنڈ دے چودھری دا ملازم نہیں. اے خدا دے دین دا چوکی دار ہے جن نے اے دی عزت کیتی. او دی عزت اللہ دی بارگاہ چ بھی ہوئے گی تے رسول اللہ دی بارگاہ تے بھی ہوئے گی. تو میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے دین دی آبیاری فرمائی پتھر کھا کے. تو جدو گھر ہونا حضرت مخدومہ کائنات، سجدہ کائنات، شہزادی رسول حضرت سجدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا، محفوظہ سمجھ کے پڑھ رہے ہیں. چھوٹی جی عمر تے حضور دے وجود تے جدو زخم ویکھنے تے خون چلدا ویکھنا تے چمٹ جانا تے کہنا بابا کیوں ایسے لوکاں وچ جاندے ہو جڑے تواڈے کولوں دین سننا نہیں چاہندے تے تسی انہاں چ کیوں جاندے ہو؟ میرے کریم نبی نے فرمایا زہرا جے میں انہاں نوں دین نہ سمجھاواں گا تے پھر کون سمجھائے گا؟ اگر میں انہاں نوں اندھیرے چوں نہیں کڈاں گا تے پھر کون کڈے گا؟ میں انہاں نوں خدا دی توحید دا گرویدہ بنانا چاہنا، میں انہاں دی توجہ اپنے رب ول کرانا چاہنا، میں انہاں دے دلاں وچ خدا دا گھر کرنا چاہنا. میرے کریم نبی ہر قسم دی پریشانی دا سامنا کر کے حضور نے دین دی آبیاری فرمائی ہے. تے شانہ ویکھو پھر رب نے جڑیاں عطا کیتیاں. تلک الرسل فضل اللہ بعضهم علی بعض منهم من کلم اللہ. اللہ آندا ہے رسولاں نو بعضیاں نو بعضیاں تے فضیلت عطا فرمائی. انہاں چ رسول ہو جس نال کلام کیتا فضیلت والے نے کون؟ موسیٰ علیہ السلام. ورفع بعضهم درجات، نہ سارے چ ایک ہوے جے درجیاں دی حد دی، جے درجیاں دی حد دی کوئی. اے فضیلت ہے، مقام ہے، شان ہے، شوکت اے عظمت میرے اللہ نے عطا کیتیاں نے مصطفیٰ نو. اج پوری کائنات وچ سب تو زیادہ عزت او دے کول ہے جڑا مصطفیٰ دی نسبت والا ہے، جڑا حضور نال جڑیا، جڑا دین نال جڑیا، قرآن نال جڑیا، فرمان نال جڑیا. تو البتہ میں عرض کر رہا تھا میرے رب نے اپنے نبی نال وعدہ کر لیا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ. سونے تیری ہر آن والی کڑی پچھلی کڑی نالوں بہتر بھی ہوے گی، افضل بھی ہوے گی تے اعلیٰ بھی ہے. اج دیکھ لو پوری دنیا تے کفرستان دے وچوں بھی بڑے بڑے سائنسدان تے بڑے بڑے پڑھے لکھے لوگ وہ بھی قرآن نو سمجھ کے مائل ہو رہے نے اسلام دی طرف. اور پادری چند دنوں دی گل، ایک بہت بڑا پادری یورپ دے اندر انہیں اسلام قبول کیتا تے انہیں آکھیا میں
کر چکیا سا لیکن لبادہ اڑیا سی عیسائیت دا، لیکن ہن مینوں ضمیر نے آکھیا کنی کو دیر چپ رہے گا. انہوں نے اعلان کر دیا. یوٹیوب تو دا بیان سارا موجود ہے، سوشل میڈیا تے موجود ہے. ایک سائنسدان جنے نا، سائنسدان حضرت علامہ غلام نبی صاحب نے نا تواڈے بچیاں نوں ضروری مسائل عقائد و نظریات سمجھائے نے. میں بڑا خوش ہوں. یہ خدمت دین ہے. بچیاں دی توجہ دین دی طرف مائل رکھنی، ایتھوں ہی تے پروان اٹھدے ہیں، ایتھوں ہی تے نظام بہتر ہوندا جاندا. انہاں بچیاں دی ذہن سازی ہو رہی. یہ جڑے رہن گے اپنے مصلے نال، او مصلا جس مصلے تے کھلو کے نماز پڑھی جاندی. اصل دین ایڈی میں تقریر کر رہا نا ہے بھی دین دی خدمت، لیکن اس سوما جڑا علامہ غلام نبی صاحب نے کام کیتا ہے بچیاں نو پڑھانا، یہ جتنے علماء پڑھان والے نے، درس و تدریس والے نے، یہ اسلام دی اشاعت دی پہلی پوڑی تے بنیاد انہاں دا ہے. اصل دین دا کام او بندہ کر رہا ہے جڑا بہ کے دین پڑھاندا ہے. کوئی خطیب تو یہ گل اس طرح نہیں آکھے. میں اس واسطے آنا کیونکہ میرا مدرسہ میرے پتہ ہے کہ مدارس دے معاملات دے اندر کتنی کو پریشانی ہوندی ہے تے پڑھان وچ بندے دی عزت دی نشانی کتنی ہوندی ہے. یہ اج علماء اس مرتبے مقام تے پہنچے نے، یہ سب دین دی بہاراں دی وجہ. اسی علماء دی عزت احترام اولیاء کاملین جنہاں نے اسلام پھیلایا بر صغیر پاک و ہند دے اندر، انہاں دی عزت قدر کیوں کرنے ہاں؟ انہاں ساری زندگی یا قرآن پڑھایا ہے یا مصطفیٰ دا فرمان پڑھایا ہے. اسی انہاں دا احترام کرنے، عزت کرنے، بلکہ اسی دے کریا بستی بستی ایسے لوکاں دے متعلق آنے ہاں کہ جڑے غلام رسول اللہ دے، جڑے غلام رسول اللہ دے، اسیاں غلامی انہاں دے، جڑے غلام رسول اللہ دے، جڑے غلام رسول اللہ دے، اسیاں غلامی انہاں دے. اگر اس حوالے نال میں بات شروع کرنے کا لہذا موضوع ہے، لیکن انہوں میں اس حوالے نے اشارہ کر کے سمیٹنا چاہتے ہیں. اسی علماء دی عزت احترام اولیاء کاملین دا احترام اس واسطے کرنے ہیں یہ حضور دے غلام نے تے درس دے قرآن دا نے تے مصطفیٰ دے فرمان دا نے. تو فَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ. سونے تیری ہر آن والی کڑی پچھلی کڑی نالو بہتر دفتر دے اللہ. لیکن ابو جال جڑا سی اینڈ کمپنی یہی نہ چلدا اج کل اینڈ کمپنی او ہر قسم دی سازش تیار کر کے رکھدا سی. لیکن او دار الندوہ جڑا سی نا، دار الندوہ کافراں دا جتھے بہندے سن سازشاں جتھے تیار کردے سن اوتھے پٹیاں پڑھا کے گھلدا سی کافراں نوں ساریاں. لیکن او طرح طرح دیاں گلاں باہر چوکاں چ بازاراں چ گلیاں چ کرنیاں تے جدوں جانا نا کافراں نے گھر تے انہاں دیاں بڈھیاں کو پتہ کی کہنا، تسی جنی مرضی دی مخالفت کر لو، او جڑا محمد ہے نا جو ساڈی گلی چوں لنگھیا ہے تے اسی کوٹھے تے چڑھیاں سن جدوں لنگھیا ہے اساں دھیان ماریا ہے ایڈا سوہنا چہرہ کسے جھوٹے دا نہیں ہو سکدا. ایڈا سوہنا چہرہ کسے جھوٹے دا نہیں ہو سکدا. او کافراں نوں پے پسو گئے، انہاں کہا اسی تے مخالفت کرن ڈے ہاں تے ساڈے گھروں ہی یہ ساڈے گھروں ہی وہ حسن و جمال دیاں تعریفاں کرن لگ پئیاں ہیں. اے کہہ رہی نے ایڈا سوہنا چہرہ کسے جھوٹے دا نہیں ہو سکدا. او دا چہرہ پہ دسدا او سچا ہے، او دا چہرہ دسدا ہے او سچا. سارے بولو دا چہرہ دسدا ہے او
تسی سارے ازے میری بات نو سمجھے نہیں کائنات آلیو جیڑی گل میں کر رہے ہیں ذرا بڑی قابل غور انہاں کافران دیاں بیویاں نے آکھیا اساں چہرہ ویکھیا او دا چہرہ پیا دستا ہے اے چہرہ کسے جھوٹے دا نہیں ہو سکدا او دا چہرہ ہی او دی نبوت دی دلیل ہے اے کوئی گل دنیا والیو عبداللہ بن سبا جدو میرے کریم نبی مکہ مکرمہ چ مدینے گئے نے او یا میں محمد نو ویکھ کے گل کراں گا بن ویکھیا باقی تے سارے نے کہہ دیتا اسی انہاں دی غلامی اختیار کران گے اسی انہاں دے غلام بن جاواں گے لیکن او جناب والا عبداللہ بن سبا آندا میں ویکھن تو بعد گل کراں گا مدینہ الرسول میرے نبی جا رہے نے او دو دا نا جناب والا مدینہ نہیں سی جدوں میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تسی بھی پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم حضور جدوں گئے او دو دا نا یسرب سی حضور نے گئے تے حضور نے او دا نام مدینہ رکھیا او یسرب دا علاقہ حضرات اچے درخت ہوتے او جنابے والا بیٹھا ہویا ہے دوروں دیا میری سرکار دا جدو چہرہ ویکھیا تے اتو چھال مار کے تھلے آیا فٹا فٹ مجمع دے اندر آکیا میں اوے لوکاں میں محمد دا چہرہ ویکھیا ہے ایڈا سونا چہرہ ہی او دی نبوت دی دلیل ہے ایڈا سونا چہرہ دی نبوت دی دلیل ہے اپنے تے اپنے بیگانیاں نے جملے بول کے آکھے پھر انہاں کلمہ پڑھے حضور دیاں تعریفاں بیگانیاں بھی کیتی آکھو سبحان اللہ آج کل دے کئی بندے کلمہ پڑھن دے باوجود نہیں سمجھے نقص تلاش کر دے رہی لیکن سنی تینوں سلام ہو گئے تو کدی نقص والے پاسے نہیں گیا سنی آندا ہے جدوں میں وینا نقص میرے اندر ہی ہے میرا محبوب تے بڑا اللہ ہے میرا محبوب تے بڑی شانہ والا ہے لاہور دا کلندر ایسے مقام دی آزم چشتی انہیں بڑی پیاری ونڈ گڈی آزم چشتی بول کے آندا ہے کہ تو اجے میرا محبوب بن ڈیٹا موٹا ہے آواز موٹی ہے انہوں تھوڑا جا بریک کرو تواڈی تعریف ہو محترم علامہ محمد مظفر اتاری صاحب انہاں توڑی تعریف بڑی کیتی ہے کہ انہاں دی تعریف دے وچ رہو ماشاءاللہ مہربانی حضرات توجہ دے آج بڑی قابل غور ہوئے دنیا والی اعظم چشتی نے بڑی پیاری گل کیتی ہے انہیں کیا تو اجے میرا محبوب بن ڈیٹا جنو ویکھ کے چن شری اوے تے جیو جاوے او سیر کرن نو تے سارا گلشن سی نوا اوے تے جتے رکھے او قدمیت اتھو دھرتی لفدی جہاں اوے تے جیو کھولے او ول زلفاں دے تے راہی راہ بھول جا ابے او توبہ ایڈا حسن نبی دا جدی چال چلی نہ جا ابے او آدم ایڈا اے سونا اے ماہی کتے ہو رہی نظر نہ اے آوے مکے دے اندر کافراں دیاں بڑھیاں کناں دیاں بڑھیاں
پاکستان کی تے گل کرنی نہیں، اتنے تے حالات ہی بڑے خراب نے، اس واسطے پاکستان کی گل نہیں کرنی۔ مکے کی گل شروع ہوئی ہے تو اتوں نہیں رہن دینے، ادھر لے آندے ہی نہیں، سرکار بھی اتھے ہی سن تے کافر بھی ہیں۔ ہوں تو پوری دنیا تے کافر جڑے پھیلے نے، اللہ انہوں نے بھی ایمان دی دولت عطا فرمائے، دعائی کر سکتے۔ انہوں نے بڑھیاں نے گلاں کیتیاں نا تے کافراں نو کسو پے جدوں یہ گل گئی نا دارو ندوہ چ، انہوں نے کہا ساڈے تے گھراں وچ گلاں ہون ڈیاں، ابو جہل آندا میں جن تارا کر لینا، اٹھیا ابو جہل، او مگروں دے شیبہ امیہ نے بڑی آواز، انہوں نے کہا نہ جائیں، تینوں نہیں پتا او نبی ہوئی آ۔ ابو جہل نکلیا دنیا والیو، میرے کریم نبی نو لبدا لبدا ایک مقام دے آیا، آکے آندا ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دسے میری مٹھی وچ کی ہے تے میں کلمہ پڑھنا۔ میرے نبی نے آکھیا تو کلمہ نہیں پڑھنا، تو کلمہ بولو، تو کلمہ میں 10 بھی دیاں تے تو کلمہ نہیں پڑھنا۔ انہیں آکھیا نہیں میں کلمہ پڑھ لاں گا، مان لاں گا، تسی نبی ہو، دسو میری مٹھی وچ کی ہے۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دی بارگاہ وچ کھڑا ہے ابو جہل، آکے آندا ہے محمد دس میری مٹھی وچ کی ہے۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اوے ابو جہل میں دساں یا تیری مٹھی والی چیز دسے میں کون آندا جے مٹھی والی چیز دس دے تے زیادہ بہتر ہے۔ میرے نبی نے انگلی دا اشارہ کیتا ہے۔ اس واسطے لب کھولو ذرا اونچی بولیا کرو، اللہ تانوں عزت برکت دے کامیابی عطا فرمائے۔ اوے دنیا والیو ذرا توجہ دیا جے، میرے کریم نبی نے آکھیا اوے ابو جہل میں دساں یا تیری مٹھی والی چیز؟ آندا مٹھی والی چیز دسے تے زیادہ بہتر ہے۔ میرے نبی نے انگلی دا اشارہ ہی کیتا ہے۔ او کئی کراوی میرے نبی دے کلمے پڑھنے شروع کر چھٹے نے۔ حضرات ابو جہل دی مٹھی ہے، او کئی کر میرے رسول اکرم نہ پڑھ رہے نے۔ شاعر نے بڑے کمال دی عکاسی کر کے خوب آکھی ہے او پتھرانو کلمے پڑھا جان دائے، او پتھرانو کلمے پڑھا جان دائے۔ تسی بھی سارے الفاظ میرے نال مل کے پڑھ لو، او پتھرانو کلمے پڑھا، او پتھرانو کلمے پڑھا جان۔ بیٹا اچھے بچے ہو تسی، اللہ تانوں برکت دے، گوڈے تھلے کر لو سارے بندے، گوڈے تھلے کرو تے زور لاؤ، اچھا بول کے آکھو او پتھر اٹھو جان چھڑو میری، تسی بیٹھے بھی میرے کول ہو تے پڑھ دے بھی اچھی نہیں، او میں تے ڈی سی نو چپ کر کے نہیں بیان دیندا، تسی تے ساڈے اپنے بندے ہو۔ ہوے چشتی تے بیٹھا کول بندہ چپ رہے، اوے حضور دے ذکر چ مچل جانا چاہیے۔ پروانا سی نا، پروانے کٹھے ہوئے سن، پروانے کون؟ اے کون بیٹھے نے؟ کدے؟ نبی پاک دے۔
ਜਿਹਦੇ ਪਰਵਾਨੇ ਨਬੀ ਭਾਈ ਜਾਨੋ ਪਰਵਾਨੇ ਇਕੱਠੇ ਹੋਏ ਸਨ, ਉਹਨਾਂ ਵਿੱਚ ਇੱਕ ਭੂੰਡ ਵੜ ਗਿਆ ਜਿਹੜਾ ਨਹੀਂ ਬੋਲਣ ਦੇ ਆ। ਹੁਣ ਇੰਜ ਤਾਂ ਫਿਰ ਇੰਜ ਹੀ ਸਹੀ, ਭੂੰਡ ਵੜ ਗਿਆ ਵਿੱਚ, ਉਹ ਇੱਕ ਪਰਵਾਨੇ ਨੇ ਪਛਾਣ ਲਿਆ, ਅਲਾਮਾ ਤਾਰਮਾਨ ਸਾਕਬ ਸਾਹਿਬ, ਇੱਕ ਪਰਵਾਨੇ ਨੇ ਪਛਾਣ ਲਿਆ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਓਏ, ਸਾਰੇ ਪਰਵਾਨੇ ਮੁਤਵੱਜੇ ਹੋਏ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਕੀ ਗੱਲ, ਇਹਨੂੰ ਵੇਖੋ ਇਹ ਭੂੰਡ ਹੈ। ਉਹਨੇ ਕਹਾ ਨਹੀਂ ਨਹੀਂ ਆਪਣੇ ਨਾਲ ਦਾ ਹੀ ਹੈ ਪਰਵਾਨਾ ਹੈ। ਉਹਨੇ ਕਹਾ ਨਹੀਂ ਚੈੱਕ ਕਰੋ, ਲੇਕਿਨ ਆਖਿਆ ਕਰ ਲੋ। ਉਹਨੇ ਕਹਾ ਓਏ ਗੱਲ ਸੁਣ, ਤੂੰ ਪਰਵਾਨਾ? ਉਹਨੇ ਆਖਿਆ ਆਹੋ। ਉਹਨੇ ਕਹਾ ਜਾ ਪਤਾ ਕਰਕੇ ਆ, ਉਹ ਉੱਥੇ ਸ਼ਮਾ ਵੀ ਚੱਲਦੀ ਹੈ। ਉਹਨੇ ਕਹਾ ਹੁਣੇ ਗਿਆ ਤਾਂ ਹੁਣੇ ਆਇਆ। ਉਹ ਇੱਥੋਂ ਨਿਕਲਿਆ, ਇੱਥੋਂ ਹੋ ਕੇ ਇਹਨਾਂ ਤੇ ਵਾਪਸ ਆ ਕੇ ਆਉਂਦਾ, ਆਹੋ ਚੱਲਣ ਡਈ ਹੈ। ਉਹ ਸਾਰੇ ਆਂਦੇ ਨੇ ਪੱਕਾ ਭੂੰਡ ਜੇ ਪਰਵਾਨਾ ਹੁੰਦਾ ਸ਼ਮਾ ਤੇ ਜਾਂਦਾ, ਮਰ ਜਾਂਦਾ, ਵਾਪਸ ਨਾ ਹੁੰਦਾ, ਵਾਪਸ ਨਾ ਹੁੰਦਾ। ਜੇ ਹੁੰਦੇ ਪਰਵਾਨੇ ਨਬੀ ਦੇ ਨਾਂ ਤੇ ਫਿਰ ਮਚਲ ਜਾਂਦੇ, ਚੁੱਪ ਨਾ ਰਹਿੰਦੇ। ਉਹ ਪੱਥਰਾਂ ਨੂੰ ਕਲਮੇ ਪੜਾ ਜਾਣ, ਉਹ ਪੱਥਰਾਂ ਨੂੰ ਕਲਮੇ ਪੜਾ ਜਾਣ ਦਾਏ, ਉਹ ਪੱਥਰਾਂ ਨੂੰ ਕਲਮੇ ਪੜਾ ਜਾਣ ਦਾਏ, ਉਹ ਪੱਥਰਾਂ ਨੂੰ ਕਲਮੇ ਪੜਾ ਜਾਣ ਦਾਏ, ਉਹ ਪੱਥਰਾਂ ਨੂੰ ਕਲਮੇ ਪੜਾ ਜਾਣ ਦਾਏ। ਪੜੋ ਸਾਰੇ ਉਹ ਪੱਥਰਾਂ ਨੂੰ ਕਲਮੇ ਪੜਾ ਜਾਣ ਦਾਏ। ਹੁਣ ਮੈਂ ਮਾਈਕ ਤੋਂ ਮੂੰਹ ਪਿਛਾ ਕਰਨ ਲੱਗਾ, ਤੁਹਾਡੀ ਆਵਾਜ਼ ਸੁਣਨੀ। ਉਹ ਪੱਥਰਾਂ ਨੂੰ ਕਲਮੇ ਓਏ ਓ ਪੜਾ ਜਾਣਦਾ, ਉਹ ਪੱਥਰਾਂ ਨੂੰ ਕਲਮੇ ਪੜਾ ਜਾਣਦਾ ਏ। ਉਹ ਸੁੱਕੀਆਂ ਖਜੂਰਾਂ ਉਗਾ ਜਾਣਦਾ ਏ, ਉਹ ਸੁੱਕੀਆਂ ਖਜੂਰਾਂ ਉਗਾ ਜਾਣਦਾ ਏ। ਉਹ ਅਨਬੋਲਿਆਂ ਨੂੰ ਬੁਲਾ ਜਾਣਦਾ ਏ, ਉਹ ਗੁੰਗਿਆਂ ਨੂੰ ਗੱਲਾਂ ਕਰਾ ਜਾਣਦਾ ਏ। ਪੜੋ ਪੱਥਰਾਂ ਨੂੰ ਕਲਮੇ ਹਾਇਸ ਹਾਇਸ, ਉਹ ਪੱਥਰਾਂ ਨੂੰ ਕਲਮੇ ਪੜਾ ਜਾਣਦਾ ਏ। ਦੋ ਦਫਾ ਉੱਚਾ ਪੜੋ, ਅੱਗੇ ਚਲੀਏ। ਉਹ ਪੱਥਰਾਂ ਨੂੰ ਕਲਮੇ ਓਏ ਪੜਾ ਜਾਣਦਾ ਏ, ਉਹ ਪੱਥਰਾਂ ਨੂੰ ਕਲਮੇ ਹੈ। ਅੱਛਾ ਹੁਣ ਬੜੀ ਤਵੱਜੋ ਵਾਲੀ ਗੱਲ ਹੈ, ਅਬੂ ਜਾਲ ਦੀ ਮੁੱਠੀ ਵਿੱਚ ਜਦੋਂ ਕੈਂਕਰਾਂ ਨੇ ਕਲਮਾ ਪੜਿਆ, ਉਧਰ ਕੈਂਕਰ ਕਲਮਾ पे पढ़ देने, मेरा नबी पिया मुस्कुरांदा है। अबू जाल ने पता को की आंदा एडा बगैरत सी, अबू जाल एडा बगैरत सी है। हुण मुट्ठी बंद है ते मुट्ठी बंद में जो कैंकरा कलमा पढ़िया तो इन्हें थले सुट के आंदा ये तो भी जादू कर दिता ही है। एडा नहीं दा सी मन्निया फिर नहीं सु है, ये नहीं मानता है जड़ा हुई अबू जाल उन्हें कितों मनना है। एक उन बंदा आंदा चिश्ती साहब इंज ते बंदे हुण भी हैं, मैं कहा है ते आंदा उन्हां दा थोड़ी जी निशानदेही करो। मैं कहा अज ते जलसे च नहीं करनी, फिर कदी करा लिया है। अगे मैं पिछली बारी आया था तो उधर मेनू बंदे बैठे लभे हर मैं कर कुर गया हाँ, वो तो गुजारा कर लिया जे। हजरात तवज्जो दिया जे बड़ी काबिल गौर। अबू जाहल तरह तरह दियां साजिशां करदा रहा, लेकिन अल्लाह ने भी अपनी नबी नाल वादा कीता वल आखिरतु खैरुल लका मिनल ऊला। कमली वालिया तेरी हारान वाली कड़ी पिछली घड़ी नालों बेहतर होवेगी, अफजल थी आला होवेगी। हजरात गिरामी मेरा अल्लाह अपने नबी दियां शाना वधा रहा है ते काफर अलहदा बह के दारुन नदवा दे अंदर रोजाना मीटिंगां ते साजिशां कर देने। एक दिन अबू जाल सुबह सुबह घरों निकलिया ते जदों निकल के आ रही है हजरात अगों एक मजदूर जा रही है, ओनू आंदा तू किथे चले? उन्हें आख्या मजदूरी करन चलना। उन्हें आख्या जे मजदूरी तेनू इत्थे ही दे दियां कोई करन वास्ते काम ते मैं तेनू तेरी दिहाड़ी दे दियांगा, दस दिहाड़ी किन्नी आ? उन्हें अपनी दिहाड़ी दी पैसे दसे। इन्हें आख्या मैनू कबूल है, तू इस चौक विच खलो जा, जेड़ा बंदा इधरों आवे इधरों आवे इधरों आवे इधर जान लगे ते तू ओनू खिलारना, ओनू पूछना इधर कौन है?
میں اس واسطے ادھر دا پالیا کام تاکہ ادھر مدینہ نظر آتا رہے مدینے دی فوٹو وینا جن نے جانا تیرا دب کیا کو سبحان اللہ حضرات گرامی انہوں نے کہا جڑا ادھر جان لگے انہوں پوچھنے اس تو علاوہ نہیں کسی نے پوچھنا ادھر کوئی جائے ادھر بھی جائے ادھر جان لگے پوچھنا جے وہ کوئی اپنے رشتہ دار دا نام لوے جان دیں جے کسی کام نو چل ہے جان دیں تے جیدوں نے کہنا نا میں محمد والے چلا پڑھو ذرا صلی اللہ تے تو انہوں کھلار لینے تو انہوں پوچھنے او دے کل کی لین چلنے او دے کول کی لین چلنے آخر او دی گل کرے گا او دیاں شانہ بیان کرے گا او دیاں تعریفہ کرے گا تو انہوں کہنے نہیں انہوں تے کند دے پیچھے دا علم کوئی نہیں انہوں خبراں کوئی نہیں او جاندہ ہی کچھ نہیں او مال کو مختار ہی کوئی نہیں او دے کول کوئی اختیار نہیں او دے کول کچھ بھی نہیں او تے ساڑی طرح دا بشر ہے او دے بھی ہاتھ ساڑے بھی ہاتھ او دی آنکھاں ساڑی آنکھاں او دا نک ساڑا بھی نک او نو بھی موے ساڑا بھی موے او دے کن ساڑے بھی کنے او دے پیر ساڑے بھی پیر او بھی وجود بشر وچ اسی بھی وجود بشر وچ او نبی نہیں ایوی تو منی جانے حضرات جیڑا آوے انہیں ادھر جان لگے او کھلار لوے تے پوچھے ادھر کیوں چلے ہیں جدوں نہ حضور دا نہ لینا ایک نو روکیا دونوں تینہ نو چونوں لوگ اکھنے میں کتا پیش پہ گیا ادھر کلو بلاؤ سمجھے نہیں تسی انہوں نے کہا کتا ہی پیش پہ گیا جدوں انہیں آگو ٹکر پہندہ ہے ادھر کلو انہیں انج کر کے نا انہوں وینا تیانے لگا انہیں کہا کہ نکل جانا اچھا ایک باروں بندہ آیا سی مکے تو باروں حضور نو ملن تو وہ اپنے پنڈ دا چودھری سی اپنے پنڈ دا کچھ چودھری سی ساڑھے عام عرف آج کل جڑا بولے رہندے اس واسے میں لفظ بولے وہ تو سردار آندے ہیں وہ سردار سی میں چودھری آکھے ہیں اس واسے بولیا تاکہ مرزا انجینئر کو جال جائے وہ کلیپ کٹے وچوں لفظ پھڑے ابے ہوتے گفتگو کرے اچھا توجہ ہوئے بڑی قابل ہو حضرات گرامی بڑی آخم گل لے وہ آیا انہوں نے کھلا رہے ہیں ایک تیجے چوتھے دن دیا کوئی گل سی انہیں کہا ادھر کی لین چلنا انہیں کہا میں نبی پاک نو ملن چلنا انہیں آگیا وہ ساڑھی طرح بشر کھاندہ پیندہ سوندہ بیندہ جاگدہ اٹھدہ کھلوندہ انسان ہے ادھوں کوئی خبرہ نہیں کوئی علم نہیں جاندہ کچھ نہیں اگو سردار پتہ کیا میں چپ کر جا میں آدھا کے چہرہ دیکھیا ہے اودا چہرہ دے 14ویں رات دے چن نالویں زیادہ پیا چمکدہ ہے حضرات و سردار نے کھلو گے جدو حضور دیاں تعریفہ کی دیاں جو سارے رل کے اچھی سبحان اللہ پڑھو تو میں اللہ دا قرآن پڑھا قرآن وچ مصطفیٰ دیاں شانہ انج بیان کی دیاں نے اے سونا ودوہا دے چہرے والا واللیل دیاں زلفہ والا ید اللہ دے گورے حتہ والیا علم مشرہ دے سینے والیا حامیم دیاں کنڈلاں والیا یاسین دیاں سہریاں والیا ایڈا سونا ہے حضرات توجہ دیا آج میرے پیر چراغے گولڈا حضرت پیر نصیر الدین نصیر دے جدی امجد اللہ حضرت گولڈوی سیدنا پیر مہر علی شاہ رحمت الرحمان نے بڑے کمال دی کاسی کی تھی آپ آندے نے کوئی مثل نہیں ڈول دی کوئی مثل نہیں ڈول دی ہاں ہاں کوئی مثل نہیں ڈول دی چپ کری مغیر علی ایتھے جا نہیں بولن دی ایتھے جا نہیں بولن دی تسی بھی میرے نال تھوڑا جا ہور اچھا پڑھو حافظ مظفر اتاری صاحب ہولی ہولی اگے آ رہے نے آ جان گے پڑھو ذرا ایتھے جا نہیں بولن دی ایتھے جا نہیں بولن دی بولن دی ایتھے جا نہیں بولن دی ایتھے جا نہیں بولن دی ایتھے جا نہیں بولن دی ایتھے
نہیں بولن دی ایتھے جا نہیں بولن دی ایتھے جا نہیں بولن دی اللہ حضرت گولڑوی نے بڑی پیاری گل کی دی ہے آپ لکھ دینے کوئی زلفاں چھلے او چھلے کوئی زلفاں چھلے او چھلے کوئی زلفاں چھلے او چھلے سارا جگ سونا میرے آقا تو تھلے او تھلے سارا جگ سونا میرے آقا تو تھلے او تھلے پڑھو میرے نال مل کے اسے رنگ وچ پڑھنا ہے سارا جگ سونا میرے آقا تو تھلے او تھلے سارا جگ سونا میرے اللہ تعالیٰ سلامت رکھے ایویں قوالاں دے مگر نسدے ہو چھڈو ٹول تپلے دفاں مولوی سنو سارے کام پورے اللہ اکبر یا رسول اللہ یا علی زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد اے قوال ٹول دف مارن والے انہاں نوں کی پتہ ہوے قرآن کی آندا ہے فرمان کی آندا ہے علماء دے نیڑے لگو نالے قرآن سنو نالے فرمان سنو تے جتھے علماء محسوس کردے نے اے تھوڑا جا چاہندے نے کہ دل دی چاشنی مزید قرآن تے فرمان دی محبت وچ شعر دی صورت بھی نال ہو جائے قرآن تو افضل تے کوئی کلام ہی نہیں قرآن تو افضل کوئی کلام نہیں لیکن اسی چونکہ پنجابی ہیں عربی نہیں اسی قرآن سن کے دل نو روح نو تسکین دینے ہیں تے جنہ بندیاں نے قرآن نہ لو لا کے نبی دی نعت اپنی زبان وچ لکھی ہے جدے پھر وہ بھی پڑھی جاندی ہے وہ بھی تسکین دیندی ہے پر زیادہ تسکین کون دیندا ہے قرآن اچھی بولو کون دیندا ہے قرآن پھر نبی دا فرمان پھر نبی دا فرمان ہے تے میں تانوں اس واسطے علماء دے نزدیک رویا کرو تانوں قرآن دے فرمان سمجھان تے نالے پھر نبی دی نعت طریقے نال او لفظ جڑے شایان شان نے اپنی بولی وچ او بھی پڑھی جان کوئی زلفاں چھلے او چھلے کوئی زلفاں چھلے او چھلے کوئی زلفاں او چھلے او چھلے کوئی زلفاں چھلے او چھلے میرا بھی ایک شعر کدی یاد کر کے مینوں سنائی پھر پتہ لگنا اندر گراری ہے کہ نہیں ہے یہ گراریاں ساریاں اتھوں چل دیاں نے تسی بھی ذرا محبت دا مظاہرہ کرو ویسے اے جڑا قرآن پڑھ دے نا تے لطف بڑا ہے مزہ بڑا ہوندا ہے ماشاءاللہ اب پڑھو ذرا کوئی زلفاں چھلے او چھلے کوئی زلفاں پڑھو میرے پترو اللہ تانوں عزت دے برکت دے کامیابی دے تانوں اللہ پکا نمازی بنائے اللہ تانوں قرآن دی تلاوت کرن والا بنائے اللہ تانوں ماں باپ دی خدمت کرن والا بنائے اللہ تواڈے تے رحمتاں دا نزول کرے تسی حضور دی نعت پڑھ دے ہو تانوں کدی کمی نہ آوے کوئی زلفاں کوئی زلفاں او سارا جگ سونا میرے آقا تو اوے سارا جگ سونا میرے آقا تو تھلے او تھلے سارا جگ سونا میرے آقا آج کتنے بابا جی ہوندے نا اللہ تعالیٰ نے صحت عطا فرمائے تندرستی مینوں علامہ صاحب نے دسیا انہاں دی طبیعت نساز سی کلے شامہ دے ٹائم تے ہاسپٹل سن تے اللہ صحت تندرستی عطا فرمائے نے
ਅੱਜ ਇੱਥੇ ਹੁੰਦੇ ਤਾਂ ਉਹਨਾਂ ਬੜਾ ਲੁਤਫ ਲੈਣਾ ਸੀ, ਬੜਾ ਨਜ਼ਾਰਾ ਲੈਣਾ ਸੀ ਹੈ। ਤੇ ਤੁਸੀਂ ਵੀ ਜਿਹੜੇ ਲੈ ਰਹੇ ਹੋ, یا اللہ ایسے نظارے وچ رکھی تے کدھرے ستیا مصطفیٰ دا دیدار کرا دے تو جدو دیدار ہوئے تو اسی آکھیے سارا جگ سونا اے میرے آقا تو تھلے، سارا جگ سونا اے میرے آقا تو تھلے، او تھلے سارا جگ سونا میرے آقا تھلے او تھلے۔ حضرات توجہ دیا جائے، بڑی قابل غور اوہ دنیا وحالیو، وہ سردار کہنے لگا میں زیارت کیتی ہے، ہونے تھے بندے گلنا کر دینے طرح طرح دیا انہوں واسطے ایک شہر چ گل مکا چلے، ایک شہر چ کہنا کچھ نہیں آج جنہ نہیں ڈٹھا اوہو کرن گلان، جنہ نہیں ڈٹھا اوہو کرن گلان، جنہ نہیں ڈٹھا اوہو کرن گلان، پر جنہ ویکھ لیا او تے منہ بول دے نہیں، او جنہ نہیں ڈٹھا اوہو کرن گلان ہے۔ ہن میں اتنے ایک اشارہ کر کے پھر میں واپس اتنے ہونا، حضرت اما عائشہ صدیقہ، صدیقہ کائنات مسلمانہ دی ماں، امت مسلمہ دی ماں، اچھی بولو امت مسلمہ دی ماں عائشہ صدیقہ، صدیقہ کائنات آندیانے اے سونیا او تے مصر دیاں یا عورتاں سن جنہ حسن یوسف ویکھیا تے حسن یوسف وچ غرق ہو گئے، انہاں بجائے سیب کٹن دے اپنی انگلاں کٹ لیانے، جے مصر دیاں عورتاں میرے محمد نو ویکھ لیندیاں اپنے دل کٹن دے مجبور ہو جاندیاں۔ اتنا حسین میرے مصطفیٰ، پڑھو ذرا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اوہ دنیا والیو، او قوم جدے تے قحط سالی آ گئی، 3 مہینے بھوکے رہے تے جناب یوسف علیہ السلام جدو مجمع دے اندر آئے، چہرے تے نقاب لایا تے ساریاں دی بھوک جناب والا ختم ہو گئی۔ حسن یوسف سارے ہی رج گئے، اور 3 مہینے رجی خلقت تے ویکھ کے یوسف کنانی تے جنہ ڈٹھا محمد عربی اور رجے دوئی جہاں جہانی۔ یہ باز کر دینا کہ لہذا موضوع حسن مصطفیٰ ہے، جمال مصطفیٰ، حسن مصطفیٰ، پھر کی اگے لفظ ہے جمال مصطفیٰ، تے جنہ جنہ دیدار کیتا حسن جمال مصطفیٰ، حضور دا چہرہ بیکھیا، ودوہا دا چہرہ واللیل دیا زلفہ، مازاگ دے کاجل، سبحان اللہ، او دے لئے 1100 لینا جی، سبحان اللہ، آگو سارے سبحان اللہ۔ حضرات توجہ دیا جے، بڑی قابل غور، حسن مصطفیٰ جنہ ویکھیا انہاں نو بھوک رہی کوئی نہیں، او حضور دے حسن وچ مست ہو گئے نے۔ عاشقاں دے سلطان العارفین حضرت سلطان باقر رحمت الرحمان، انہاں بھی بڑے کمال دی عکاسی کیتی تے خوب آکھی ہے، اے تن میرا اے چشم ہووے، اے تن میرا، اے تن میرا
چشیمہ ہووے تے میں مرشد ویکھنا رہ جاؤں لولو دے مڈ لکھ لکھ چشمے ایک کھولنا ایک جاؤں اتنا ڈٹھیا ہاں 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 اتنا ڈٹھیا اے صبر نیاوے اور کی دیوال اے بجاؤں مرشد دا دیداری غیبا ہو مرشد دا ہو مرشد دا دیداری غیبا ہو اے منو لکھ کروڑا جاؤں حضرات تے بات کرنا بڑا طویل موضوع ہے لیکن بڑا حسین موضوع ہے حضرات گرامی میں عرض کر رہا سردار آندا ہے ہٹ جا پیچھے میں جانا ہی جانا ہے میں محبوب نو مل کے آنا ہے انہیں کہا بندے تے تھے دور دراز تو آ رہے ہیں تو میں روز لوگوں کو منع کرنا تیانا نہیں وہ نبی نہیں نور نہیں وہ ساڑھے ورگا بشر انسان ہے کاندہ پیندہ دوندہ پیندہ جاگدہ وہ ہے تو انسان ہی نے کھاندے بھی نے پیندے بھی نے چلدے بھی نے اٹھدے بھی نے تے کافران دے ذہن میں جائے دی نہیں یہ نبی نہیں انسان نہ جے نبی وہ کیڑی مخلوق ہونی پھر نبی اگے بھی سارے انسان ہی آئے نے تاں ہی تے بندے نے پیسو پہنے نہیں وہ انی شان پہ کو بندہ ہو گئے ایڈی شان بندہ ہو گئے ایڈی جان بندہ ہو گئے ایڈی جان ساڑھی ایڈی جان کیوں نہیں میں کہا تیرے دے کوئی پہار پہ ہے وزن پہ ہے تاں تیری شان کو نہیں اے ویکھاں مصطفیٰ دے جتن دے غلام بنے ہیں شانہ ہی بڑی اللہ کو گئے آکھا تو کچھ نہیں شکریہ توجہ ہوئے بڑی قابل غور او شام پہی نا او لیٹیا انہوں خیال آوے کہ میں پتہ کرا ایک دلے کام ٹھیک ہوئے میں غلط ہوا تو کام خراب نہ ہوئے بس اندر گل جدو اٹھنی ہوئے تو اللہ نے جدو پانی ہوئے تو پھر یار دی شان سمجھانی ہوئے تو نہ لیاندہ نہیں بلا الآخرہ تو خیر اللہ کا منال تیری ہار آن والی کڑی پچھلی کڑی نال بے طرف دل اللہ جا کے لیٹیا خیال آوے جدو سجے پاس ہیں جو لیٹے نا کروٹ لے کر پائی جانی تھوڑا کی نہ ہے قربان علی صاحب تھوڑا اختر حسین صاحب بھائی اختر صاحب بھائی قربان صاحب بھائی رحمت صاحب جدو ہیں جو سجے پاس ہیں کروٹ لے دے خیال آوے نہیں لوگ گلہ کر دینے لگ دے گل کچھ ہے لوگ کہنے بڑا سونا ہے کھبے پاس ہمارے تے خیال آوے نہیں میری طرح دا بشر ہے ابو جال استاد نہ آکھے انہوں یہ نہیں جی پتا استاد بھی جاہلی ہے کئی استاد جاہلی ہوندے نے جاہلہ نو کی پتا ہوئے مقام مصطفیٰ کی ہے عظمت مصطفیٰ کی ہے شان مصطفیٰ کی ہے رفت مصطفیٰ کی ہے بلندی مصطفیٰ کی ہے درجات مصطفیٰ کی ہے حضرات توجہ دیا جائے حضرات توجہ دیا جائے بڑے کمال دی عکاسی کیتی ہے رومی کشمیر حضرت میاں محمد بخش رحمت الرحمان نے اندنے کی جانن ایک قدر نبی دا ایک کی جانن ایک قدر نبی دا اے نجدی ملا کمی ایک قدر نبی دا اے نجدی ملا کمی او قدر نبی دا جانن والے سونگے بچ مدینے
اسے شعر نو میں اس انداز وچ بھی دو ترا لفظاں دے وچ تبدیل کر کے پڑھنا تساں توجہ دینی ہے تے پھر نال ویکھنا بھی ہے میں کی کہہ رہا تے سبحان اللہ دی چھل بھی کہنی ہے ایک ہی جان اے بولن دی پابندی ہے اشارے دی پابندی تے کوئی نہیں ایک ہی جان میں کہا اتھو ٹوری لمبا سفر کر کے آئی پھر میں نے پوچھی چشتی صاحب ادن کی بیان دے سو میں کہا اتھے صرف تینوں اینا ہی دسنا انگلش دا لفظ ہے ایک ہی جانن ایک قدر نبی دا اے دنیا داری کمی انہیں او قدر نبی دا اے سنی جان اے صاف جنا دے سینے قدر نبی او ایک قدر نبی دا اے سنی جان قدر نبی دا اے سنی جان اے صاف جنا دے سینے او اٹھیا کون کافر کیدا شگیرت سی ابو جہل اٹھیا ٹردا ٹردا حضور دے بوئے سرکار دی آ گیا اوتھے آ کے انہوں نے سرکار دا بوئا کھڑکایا حضور نے پوچھیا ہی نہیں کون ہے حضور نے پوچھیا ہی نہیں ہن اس گل نو یاد رکھنا ذہن چ رکھنا بیٹا حضور نے نہیں پوچھیا کون ہے حضور نے بوئا ادھر کھڑکایا انہیں حضور اٹھ کے آئے دروازہ کھولیا فرمایا کدھر آئے ہیں کدھر آئے ہیں انہیں کہا میں انج چونک وچ کھلو کے آیا کام کرنا تے میں جی تہاڈا پتہ لین آیا کہ میں پتہ کراں کہ کدھر گل سچی نہ ہوے تے میں جھوٹا نہ ہوواں تے آ گٹکانے ایک روایت چوندا 6 ایک چوندا 9 ایک چوندا 13 اے گٹکانے تے اے ہن بو دیو جے تسی نبی ہو تے صبح دن چڑھے تے ٹین لمکے ہون کھجوراں دے گچھے لگے ہون انہیں گل کی تھی حضور نے نہیں آکھیا اچھا میں ہونا نہیں حضور اتھوں ہی باہر فرمایا چل مدینہ دی وادی جو باہر آ گیا ایک مقام آیا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم چاچا انجھے ایک گل ہے چاچے نو جیل چوں عمران خان دا فون آیا تسی توجہ نہ میری گل سنو کوئی گل نہیں انہاں دی کوئی آپس چ راز دی گل ہوئے گی صبح پھر ظاہر ہے پریس کانفرنس ہونی ہے تسی توجہ میرے ور رکھو کوئی گل نہیں حضرات توجہ بڑی قابل ہے اچھا او انہیں کہا گٹکانے ہون بو دیو تو صبح دن جڑے ٹین لگے ہون تے کھجورا دے کچھے بھی لگے ہون سرکار اتھے فرمایا تو لپ لپ مٹی کاٹو نے مٹی کٹی حضور نے ایک ایک گٹک وچ رکھی فرمایا چلو تے مٹی پا چھڑی مٹی پا چھڑی سرکارہ نے چلو صبح آئی پھر چلا گے سرکار اپنے ڈیرے آگئے وہ اپنے کٹ ٹر گیا تو جا کے سومیں نیند کتھے آوے نیند آنی سی سجے پاسے مارے تے خیال آوے آندہ نہیں جڈا سونا ہے جڈا سونا ہے انہیں بوے تے پوچھیا ہی نہیں کونے بوہ کھول کے باہر آئے جدوں میں چہرہ ویکھیا ہے وہ ساڑھے ورگا دے ہے ہی نہیں دا چہرہ پہ آدس دائے ہے او بشر ہے اور
یار لگدا نور ازے کلمہ نہیں سو پڑھیا اچھا میں پڑھ دینا ازے انہیں کلمہ نہیں سی پڑھیا ازے حالت کفر وچ ویکھ کے آندا ایڈا سونا ایڈا سونا ایڈا سونا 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 اوے میرا سونا حضرات ایڈا سونا یہ صرف سونا ہی نہیں اللہ بھی ہے صرف اللہ ہی نہیں اولا بھی ہے افضل بھی ہے بالا بھی ہے اللہ حضرت عظیم البرکت شاہ امام احمد رضا بریلوی رحمت الرحمان دی روح وجد وچ آئی آپ نے بڑے کمال دی عکاسی کر کے خوبہ کیا ہے آپ آندے نے ملک کونین میں انبیاء تاجدار ملک کونین میں انبیاء تاجدار ملک کونین میں انبیاء تاجدار تاجداروں کا آقا ہمارا نبی سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی سارے پڑھو سب سے اعلیٰ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تھکیا بندہ بھی نہ بولے اکھیا بھی نہ بولے بیمار بھی نہ بولے لاچار بھی نہ بولے کہ جڑا سمجھدا ہے حضور دا ذکر کرانگا اللہ شفاواں دے گا شفاواں اللہ ہی دیندا ہے پتر بھی اللہ ہی دیندا ہے عزتاں بھی اللہ ہی دیندا ہے پر دیندا اونوں وے جڑا دے محبوب دے لڑ لگ جائے اے عزتاں اونوں لبدیاں نے زیادہ جڑا محبوب دے لڑ لگ جائے ذرا اونچا بول کے آکھو سب سے اعلیٰ ہمارا نبی سب سے بالا ہو اعلیٰ جڑے منڈے حضرت تک چپ نہیں انہاں نو میں دعوت فکر اپنے پیر سید نصیر الدین نصیر کو لڑوی دے الفاظاں نال دے رہی ہاں بس میں کونین کو خالق نے سجا رکھا ہے بس میں کونین کو خالق نے سجا رکھا ہے اپنے محبوب کو نبیوں کا سلطان بنا رکھا ہے اپنے محبوب کو نبیوں کا سلطان بنا رکھا ہے پھر کیوں نہیں کھلتے لب تیرے تعریف محمد میں پھر کیوں نہیں کھلتے لب تیرے تعریف محمد میں چھوڑ تنقید کو تنقید میں کیا رکھا ہے سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی سب سے بالا ہو اعلیٰ نبی سب سے بالا ہو اعلیٰ ہمارا ایا میرے کول بہن والے منڈے زہر لاؤ سب سے اعلیٰ حضور دی نعت سمجھ کے ذکر سمجھ کے پڑھو سب سے اعلیٰ ہمارا سرور کہوں کہ مالک مولا کہوں تجھے باغ خلیل کا گل زیبا کہوں تجھے خالق کا بندہ خلق کا مولا کہوں تجھے آخر رضا نے ختم سخن اس پہ کر دیا سب سے اعلیٰ ہو اعلیٰ میرے پیر آلہ حضرت گولڑ بھی بولے مکھ چند بدر شاہ شانی ہے متھ چمک دی لاٹ نورانی ہے کالی زلف تیک مستانی ہے مخمور یکھیں ہن مدبریاں اس صورت نو میں جانا کھاں کہ جانے جہان آکھاں سچ آکھاں تے رب دی میں شان آکھاں جس شان تو شانہ سب بنیاں سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا کتھے مہر علی
ਕਿੱਥੇ ਤੇਰੀ ਸਨਾ। ਇੱਥੇ ਮੌਲਵੀ 1.5 ਸਾਲ ਵਿੱਚ 1.5 ਗਿੱਠ ਦਾੜੀ ਰੱਖ ਲੈਂਦਾ ਹੈ, ਐਡੀ ਲੰਮੀ ਦਾੜੀ ਰੱਖ ਕੇ ਮੁੱਲਾ ਮਲਵਾਣਾ ਕਹਿੰਦਾ ਹੈ ਨਬੀ ਮੇਰੇ ਵਰਗਾ, ਮੈਂ ਨਬੀ ਵਰਗਾ। ਮੈਂ ਆਖਿਆ ਮੁੱਲਾ ਜੀ ਤੁਸੀਂ ਤੇ ਆਪਣੇ ਅੱਬੂ ਵਰਗੇ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੇ, ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਵਰਗੇ ਕਿਵੇਂ ਹੋ ਸਕਦੇ ਹੋ। ਇਹ ਮੁੱਲਾ ਇੱਥੇ ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਕਦੀ ਤਹੱਜਦ ਨਹੀਂ ਛੱਡੀ ਉਹ ਕਹਿ ਗਏ ਨੇ ਕਿੱਥੇ ਮਿਹਰ ਅਲੀ, किथे तेरी सना। मुश्ताक अखी किथे जा लड़ी, यहाँ सबसे आला हो आला हमारा नबी, सबसे बाला हो आला हमारा नबी, सबसे बाला हो आला। अच्छा बड़ी काबिल को ਉਹ ਜਾ ਕੇ ਲੇਟਿਆ ਤੇ ਆਖੇ ਜਿੱਡਾ ਉਹ ਸੋਹਣਾ ਸੱਜੇ ਪਾਸੇ ਕਰਵਟ ਤੇ ਜਦੋਂ ਖੱਬੇ ਪਾਸੇ ਮਾਰੇ ਨਾ ਕਰਵਟ ਆਖੇ ਨਹੀਂ ਇਹ ਨਹੀਂ ਹੋਣਾ। ਉਹ ਵੀ ਮੇਰੀ ਤਰ੍ਹਾਂ ਦਾ ਇਨਸਾਨ ਸੀ, ਟੁਰਦਾ ਗਿਆ ਟੁਰਦਾ ਆਇਆ, ਹੱਥ ਨੇ ਪੈਰ ਨੇ ਲੱਤਾਂ ਨੇ ਚਿਹਰਾ ਹੈ ਮੂੰਹ ਸਭ ਕੁਝ ਮੇਰੀ ਤਰ੍ਹਾਂ ਦਾ ਇਨਸਾਨ ਹੈ। ਇਹ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ ਖੱਬੇ ਪਾਸੇ ਮਾਰੇ ਤੇ ਖਿਆਲ ਆਵੇ ਤੇ ਸੱਜੇ ਮਾਰੇ ਤੇ ਆਵੇ ਨਹੀਂ ਜਿੱਡਾ ਉਹ ਸੋਹਣਾ ਜਿੱਡਾ ਉਹ ਸੋਹਣਾ ਇਹ ਕੰਮ ਹੋ ਜਾਣਾ। ਆ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਅਜੇ ਵੀ ਨਹੀਂ ਨਾ ਹਜ਼ੂਰ ਦੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਮੰਨਦੇ ਉਹਨਾਂ ਲਈ ਮੈਂ ਗੱਲ ਇੱਥੇ ਮੈਂ ਜਿਹੜੀ ਕਰ ਚੱਲਿਆ ਇਹਦੇ ਤੇ ਅਮਲ ਕਰਿਆ ਜੀ ਜਰਾ। ਉਹ ਨਾ ਥੋੜੀ ਦੇਰ ਲੇਟਿਆ ਆ ਕੇ ਇਹ ਖਿਆਲ ਆਇਆ ਤੇ ਉੱਠ ਕੇ ਟੁਰ ਗਿਆ ਅਬੂ ਜਾਲ ਦੇ ਬੂਹੇ ਤੇ। ਉਹ ਸੁੱਤਾ ਹੋਏ ਮਸ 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 ਕੋਈ ਨਹੀਂ ਉੱਠਿਆ। ਉਹਨੇ ਚੰਗੀ ਤਰ੍ਹਾਂ ਭੰਨਿਆ ਫਿਰ ਉਹਨੇ ਉਹ ਕੌਣ ਹੈ ਮੈਂ ਤੇਰਾ ਮਜ਼ਦੂਰ ਜਿਹੜਾ ਚੌਂਕ ਚ ਖਲੋਣਾ। इस टाइम जिधर आ गए सुबह मिली उन्हें कहा गल सुन बड़ी जरूरी आ। उन्हें कहा सुबह करांगे। उन्होंने पता मैं सरदार हाँ कि मैनू कोई मारन ना आ गया हो इन्हें कि माल ना चुक लिया हो इन्हू जो खिला रहा इस काम लिए ना कि उन्हें आखिया कोई नहीं बोलना। उन्हें कहा गल सुन मेरी आ के भावें ना बूआ खोल अंदर खलो के सुन मार लै। उन्हें कहा चल सुना। वो आ गया दरवाजे दे के खलो के उन्हें सुना हूँ वो पे सुनाए वो की आंदा आंदा मैं ए काम किया ही तो खजूरा नाप गिटका नापा है। उन्हें खोलिया बूआ तो बूआ खोल के रख के उन्हें एक चंड ना मारी उन्हें तो मार के आंदा एडा छोटा काम मुहम्मद नू कह के आया वो तो मुट्ठी विच कैंकरां नू भी कलमे पढ़ा छड्डदा है। हाय हाय एडा छोटा काम कह के आया वो तो चंद दे 2 टुकड़े कर छड्डदा। एडा छोटा काम कह के आया वो तो दरख्त नूं इशारा करे तो टुर के आ जांदा है। एडा छोटा काम कह के आया वो तो खारे खूह च अपना लवाब सुट देवे मिठा पानी हो जाता है। उन्हें कहा पता ही ना गिट्टियां कित्थे दबियां मैनूं पता है। उन्हें कहा चल उत्थे अबू जाल रातों रात उत्थे आया उस मुकाम ते उन्हें आ गया ए जगह हुण मैं तुहानूं दसां अबू जाल किंज बोलिया तवज्जो है तुहाडी। अबू जाल किंज बोलिया उन्हें आख्या दस जगह केड़ी आ। उन्हें आख्या कोई जगह ही इत्थे मैं राती दब के गया वा। उन्हें आख्या कड बार उन्हें एक एक गिटक करके सारी बार कड लई सारियां गिटकां बाहर कट के आंदा लो सरदार जी ए तुहाडे सामने जे गिटकां। उन्हें कहा मैनू फड़ा दे तेरा पता कोई नहीं कि तू फिर थोड़ी देर ले जाके आराम करे आराम करके फिर इत्थे आ जाए आके फिर गिटकां दब जाए। उन्हें गिटकां बड़ियां लैके जेब च पाइयां कहंदा चल सुबह मैं कल्ला कल्ला ना जाई मैनू नाल लैके जाए। वो दिन जड़े अबू जाल हुण उहदे इंतजार च वो आया उन्हें कहा चल चलीए ये गया 5-7 काफर नाल लैके टुर गया ते जेब च हथ मार के वेंदा गिटकां ते मेरे कोल ही ने अज पता लगेगा। ते उहनूं ये सी ये काम ते मैं भी नहीं कर सकिया जिहड़ा काम मेरे शागिर्द ने कीता है पर उहनूं ये नहीं सी ना पता अल्लाह भी डड है जिन्हें अपने नबी नाल वादा किया वलल आखिरतु खैरुल लका मिनल ऊला। सोनिया तेरी हर आने वाली घड़ी पिछली घड़ी नालों बेहतर अफजल ते आला होवेगी है। इधरों टुरे सरकार की बारगाह च गए जो गए ना तो सरकार ने वेख्या ना अबू जाल दा ही वारी है फरमाया आ गए आंदा सारे नाल आए ने हजूर फरमांदे ने चलिए हैं
انہوں نے کہا جی چلیے. حضور اگے اگے چند غلام نے نال. اوے دنیا والیو میری سرکار جی اس مقام تے جناب والا انہاں نوں نال لے کے آ رہے نے. مدینے دی وادی چوں باہر نکلے, دن چڑھ گیا ہے. اوے لوکاں اگے دھیان ماریا, ٹہن چڑھے نے, کھجوراں دے گچھے بھی لگے ہوئے. حضرات توجہ دیا جے, بڑی قابل غور. ابو جال بڑا حیران ہویا, اس مقام تے کھجوراں ہے ہی نہیں سن. راتی ماں آیا تے ٹین ہے ہی نہیں سی. ہونے تے ٹائنے کی ماجرے نہیں, کی ماجرے تے ٹین چڑے ہوئے نے, کھجوراں دے گچھے لگے ہوئے نے. اوے لوکاں ابو جال اپنے جناب والا جیب چ ہاتھ مار کے ویکھن لگ پیا, گٹکاں تے میرے کھول نے, ٹین کیویں چڑھ گئے نے. او جناب فٹافٹ اپنے مزدور دے قریب ہو کے آندا ہے, اوے کوئی گٹک رہ تے نہیں سی گئی. انہیں آکھیا نہیں گرو جی تانوں پوریاں ہی میں کڈ کے دتیاں نے. اچھا انہیں کہا ویلی پکی, انہیں کہا پکی گل, وہ تو قریب چڑھ گئے. انہیں کہا ورے, انہیں کہا منوں نہیں پتا, میں گٹکاں تینوں دے دتیاں. جدو بالکل قریب گئے نا تے سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا چاڑو تے لیا کھجوراں دا گچھا. او گیا اتے کھجوراں دا گچھا لا کے تھلے لے آندا, لیا کے نے سرکار نو دیتا. میری سرکار نے پہلی کھجور آپ اپنے منہ وچ رکھ لئی. حضور نے تناول فرمائی کھادی. اوے دنیا والیو میرے نبی نے کھجوراں لا کے نہ سارے کافراں نو وی ونڈ دتیاں. حضور فرمایا لو تسی بھی کھاؤ. ہن ابو جال کھائی جاندا ہے تے نالے پتہ کی آندا ہے, اے محمد کھجور تے مٹھی ہے پر وچ گٹک کوئی نہیں. میرے نبی نے فرمایا بے ایمانا رات دیاں کڈ کے جیب وچ پائی پھرنا, ہون کہنا وچ گٹکا ہی کوئی نہیں. محمد ہمارے بڑی شان والے, محمد ہمارے بڑی شان والے. ایک دو دفعہ اونچا پڑھ لو. محمد ہمارے بڑی شان والے, محمد ہمارے بڑی شان والے, محمد ہمارے محمد ہمارے پڑھو صلی اللہ. ابو جال تے ویندا رہ گیا تو جنہیں راتی کھجوراں لے آ کے گٹکاں دتیاں انہاں دا سونیا کلمہ پڑھاؤ تے غلام بناؤ. حضور نے بھی پتہ راتی نہ کڈیاں نے. مولوی ایتھے بھی آندے نے نہیں حضور نو علم غیب نہیں. میں کہ پھر تیری بیبے نو میں حضور نو علم غیب نہیں. بت ہے ہی گل کنج دی کرنا ہے, حضور نو علم غیب نہیں. منہ انہاں دے ویکھو تے کرتوت انہاں دے ویکھو. ہیں پتر دے سامنے انج کر کے کھلو نہیں سکدا تے گلاں حضور نو کردا ہے. عقل دیر نہیں. حضور دیاں شاناں پر او جتے حضور دی گل آوے اوتھے مننا ہوے تے ویکھیا جے سنی سنی حضور دیاں شاناں. میرا سونے دی شان, میرے سونے دی شان, میرے آقا دی شان. اوے حضور تے حضور ہوئے ایتھے کوئی صحابہ دی گل کرے سی نہیں آہو اے ساڈے نبی دے صحابہ دی یہی شان ہے. اوے ایتھے اہل بیت دی گل ہوے تے سی نہیں آہو نبی دی آل اللہ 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 اللہ, میرے نبی دی آل اللہ ہے. اوے انہاں دیاں شاناں بڑیاں نے. کیوں؟ جنہاں دے رگاں وچ زہرا دا خون ہوے, علی دا خون. حضرات توجہ ہوئے, بات نو میں سمیٹنا بھی چاہنا. کسے صحابی دی مخالفت کر کے دنیا تو نہ جایا جائے. ہر صحابی نال محبت رکھیا جائے, اہل بیت نال مودت رکھیا جائے. صحابہ اے ساڈے ایماناں دا مرکز نے, اہل بیت ساڈے ایماناں دا مرکز نے. آڑے آندے نا او نہیں میں فلانے صحابی نہیں فلانے نہیں ماندا فلانے. انہاں کہا قسماں نو کھا, ساڈا تیرا کوئی تعلق نہیں. اسی اونوں مننے جڑا صحابہ نو مننے, جڑا صحابہ نو مننے. اسی ہر صحابی دے غلام ہاں. آکھو الحمدللہ. حضور نے فرمایا میرے صحاب جڑے نے آسمان دے ستاریاں دی منیندے نے. اصحابی کا نجوم میری سرکار دا بیان ہے. حضور نے فرمایا میرے صحابہ دے معاملے چ محبت کریا جے.
इन्हां नाल प्यार रखिया जे, इन्हां नाल मुहब्बत रखिया जे, ते मेरी अगले बैते अतहार नाल मवद्दत रखिया जे। असी मुहब्बत चों भी बाहर नहीं गए, असी मवद्दत विचों भी बाहर नहीं गए, असी इन्हां दी गुलामी विच रहने आ। सानू सहाबा दियां अज़मतां अगले बैत ने दसियां ने, सानू सहाबा दी अज़मतां अगले बैत ने दसियां ने। जनाबे हजरत सैयदना सिद्दीक अकबर रदी अल्लाह तआला अन्हु मौला अली दे कोल गए ते जाके आंदे ने अली मुबारक होवे, मैनू नबी करीम ने फरमाया जन्नत दियां टिकटां मेरे अली ने वंडनियां ने। ते जनाबी अली आंदे ने सिद्दीक तुहानू मुबारक होवे, मैनू नबी पाक ने फरमाया है जन्नत दी टिकट ओनू देनी है जिदे दिल विच मेरे सिद्दीक दा प्यार होना है। हज़रात तवज्जो थी आज असी सहाबा दे भी गुलाम आ ते सानू जनाबे वाला सहाबा दी अज़मतां अगले बैते तहार ने दसियां ने। हज़रत जनाबे वाला इमाम जाफर सादक अलैहिस्सलाम महफूज समझ के पढ़ रहे हैं, उन्होंने किसी ने हज़रत सिद्दीक अकबर के मुतल्लक गल की थी ते जनाबे हज़रत इमाम जाफर सादक ने आखिया ओए लोको जुबान दराजी ना करिया जे, सिद्दीक मेरे नाने दा यार है, बड़ा खुबदार है, वफादार है, वो अपनी जान मेरे नाने तो कुर्बान करन नू हमेशा लई तैयार सन। हर वक्त अपनी जान रसूलुल्लाह तो कुर्बान करन वास्ते तैयार ने। हजरात सानू अगले बैते तहार ने असहाब दियां शाना ते असहाब ने सानू अगले बैते अतहार दियां इज्जतां दी अज़मतां ते शाना दसियां ने। ए ओ अगले बैत ने जिन्हां दे मुतल्लक हजूर ने फरमाया इन्हां नाल प्यार, मेरे नाल प्यार, मेरे नाल प्यार, अल्लाह नाल प्यार। ए रावी कौन ने? हजरत अबू हुरैरा। ए रावी कौन ने? हजरत अबू बकर सिद्दीक। रावी कौन ने? हजरत फरूक आजम के जेड़ा नबी दी आल नाल प्यार करेगा हजूर आंदे ने उन्हें मेरे नाल प्यार कीता, गोया ने रब रहमान नाल प्यार कीता। इस वास्ते सी अगले बैत नाल मवद्दत इजहार करके आने आ। अज़मते ले नबी भूल न जाना लोगों, अज़मत ले नबी भूल न जाना लोगों, देखना गैर की बातों में न आना लोगों, देखना गैर की बातों में न आना लोगों। पढ़ो सारे अज़मत ले नबी भूल न जाना लोगों, देखना गैर की बातों में न आना लोगों। अज़मत ले नबी भूल न जाना लोगों, हाँ अज़मत ले नबी भूल न जाना लोगों, देखना गैर की बातों में ना आना, ना ना नया ना लोगों। अज़मत ले नबी भूल न जाना लोगों। ते गल इंज मुकान लगा, घर कोई पूछे बता सुन्नी तेरा तारुफ किया है, ए कोई तारुफ मैं गदाए दरे ज़हरा, मैं गदाए दरे ज़हरा हूँ बताना लोगों, मैं गदाए दरे ज़हरा हूँ बताना लोगों, मैं गदाए खुदाया बहक्के बनी फातिमा के बर कौले ईमान कुनी खातिमा कर दावतम रद कुनी वर कबूल मनो दस्तो दामाने आले रसूल ली खमसतुन उतुफी बिहा हर्रल वबाइल अल खातिमा अल मुस्तफा वल मुर्तजा अबनागुमा वल फातिमा, अबनागुमा
वल फातिमा, वो आबे ततहीर जिसमें पौधे जमे, वो आबे ततहीर जिसमें पौधे जमे, उस रियाज़े नजाबत पे लाखों सलाम, खूने खैरुर रसूल से है जिनका खमीर, उस बेलौस सीनत पे लाखों सलाम, सैयदा तैयबा ज़हरा जाने अहमद की राहत पे लाखों सलाम। बाबा अजमत आले नबी पढ़ो मेरे नाम मिल के अजमत आले नबी न जाना। घर कोई पूछे बता सुन्नी, कुटना नहीं, गला ठीक है। घर कोई पूछे बता सुन्नी, तेरा तारुफ किया है एक कोई तारफ मैं गदाए दर ज़हरा हूँ बताना। ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਦਾਵਤ ਫਿਕਰ ਦੇ ਕੇ ਜਾ ਰਿਹਾ, ਨਮਾਜ਼ ਦੇ ਪਾਬੰਦ ਹੋ ਜਾਓ, ਕੁਰਾਨ ਪੜਨ ਵਾਲੇ ਹੋ ਜਾਓ, ਇਹ ਮਾਂ ਪਿਓ ਦੇ ਹੱਥ ਚੁੰਮਣ ਵਾਲੇ ਹੋ ਜਾਓ, ਤੇ ਸਿਰਫ ਈਦ ਤੇ ਈਦ ਜੱਫਾ ਨਾ ਮਾਰਿਆ ਕਰੋ, ਰੋਜ਼ ਇੱਕ ਦਫਾ ਆਪਣੇ ਬਾਬੇ ਨੂੰ ਜੱਫਾ ਮਾਰਿਆ ਕਰੋ। ਇਹਦੇ ਸੀਨੇ ਨਾਲ ਤੁਸੀਂ ਲੱਗ ਗਏ ਨਾ, ਆਪਣੇ ਬਾਪ ਦੇ ਸੀਨੇ ਨਾਲ ਇੱਕ ਦਫਾ ਦਿਹਾੜੀ 'ਚ, ਤੁਹਾਨੂੰ ਦੁਆ ਮੰਗਵਾਉਣ ਦੀ ਲੋੜ ਨਹੀਂ ਪੈਣੀ, ਦੁਆ ਆਪੇ ਹੀ ਹੋ ਜਾਣੀ। ਜਦੋਂ ਬਾਪ ਦੇ ਸੀਨੇ ਨਾਲ ਲੱਗਣਾ, ਅੰਦਰੋਂ ਠੰਡ ਪੈਣੀ ਹੈ ਨਾ, ਬਾਪ ਦੇ ਸੀਨਾ ਠਰ ਜਾਣਾ, ਯਾ ਅੱਲਾ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਦੀ ਖੈਰ ਹੋਵੇ। ਤੇ ਜਦੋਂ ਘਰੋਂ ਨਿਕਲੋ ਮਾਂ ਦੇ ਪੈਰ ਚੁੰਮ ਕੇ ਨਿਕਲਿਆ ਕਰੋ, ਕਮ ਸੇ ਕਮ ਦਿਹਾੜੀ 'ਚ ਇੱਕ ਦਫਾ ਮਾਂ ਕੋਲੋਂ ਥਪਕੀ ਜ਼ਰੂਰ ਲਿਆ ਕਰੋ। ਹੈ ਮਾਂ ਬਾਪ ਦਾ ਬੜਾ ਮੁਕਾਮ ਜੇ, ਬੜੀ ਇੱਜ਼ਤ ਜੇ, ਬੜੀ ਸ਼ਾਨ ਜੇ, ਬੜੀ ਸ਼ੌਕਤ ਜੇ। ਮਾਂ ਦੀ ਦੁਆ ਬੜੀ ਦੂਰ ਤੱਕ ਪਹੁੰਚਾਉਂਦੀ ਹੈ, ਮਾਂ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਤਾਰ ਦਿੰਦੀਆਂ ਹੈ। ਤੇ ਜਦੋਂ ਮਾਂ ਪਿਓ ਰੋਕਣ ਕਿਸੇ ਕੰਮ ਤੋਂ, ਰੁਕ ਜਾਇਆ ਕਰੋ। ਮਾਂ ਕਵੇ ਬਾਪ ਕਵੇ ਨਾ ਫਲਾਣਾ ਕੰਮ ਨਹੀਂ ਕਰਨਾ ਤੇ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਸਿਰਫ ਦੀਨ ਦੇ ਮੁਤਲਕ ਮਮਾਨਤ ਹੈ, ਦੀਨ ਵੱਲੋਂ ਮਨਾ ਕਰਨ ਤੇ ਮਨਾ ਨਹੀਂ ਹੋਣਾ। ਦੀਨ ਇਹੋ ਹੀ ਰੱਖਣਾ, ਕਿਹੜਾ ਦੀਨ ਅਲ ਇਸਲਾਮ, ਕਿਹੜਾ ਦੀਨ ਦੀਨੇ वगरना हजरत तो वैसे करनी। मां की खिदमत करते सन, सिर्फ मां वास्ते मदीने नहीं सन आउंदे कि मां वडेरी है, रोज लुकमे नू आप बना के देना ते खांदी है, मां वास्ते नहीं सन आउंदे। वगरना आंदे सन जे ना जावां ते सहाबियत तो महरूम होना, ते जे टुर जावां ते मगरों मां दा कोई मसला ना हो जाए, इस वास्ते मैं मां नू छड़ के नहीं जाता। ते हजूर नबी रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम दा इश्क अंदर तड़पांदा सी। एक दिन बकरियां चरा के ते मालक दे डेरे ते बन के जदों वापस आए ना, ते मां नू खाना शाना खिला लिया। रात पई दुनिया वाले ओते रोन आ गया, हजूर दे इश्क दे अंदर तड़प गए। ते जदों तड़पे सिसकियां बज गईयां, मां ने पूछया ए पुत्रा माजरा है ए अम्मा, मैनू नबी पाक दी याद पई सतांदी है, हजूर दा इश्क सता रही है। हजरात तवज्जो दिया जे सिसकियां बजियां होइयां ने, फिर मां ते मां होंदी है, मां ते मां होंदी है। पुत्रा ना रो, दिन चढ़ेगा, मैं तेन 4 पैरियां दी इजाजत दियांगी, हजूर नाल मुलाकात कर आई। दिन चढ़िया, मां नू खाना खिलाया, कदम बोसी की, इजाजत लई, मां ने थपकी दी, कदम चुमे, टुर पे मदीने वाल। हजरात जदों ख्यालां च मदीना, तसव्वुर च मदीना, सोचां च मदीना, नजरां च मदीना, मदीने वाल जा रहे ने। मैं करके मदीने वाल मुंह ते आका तेनू याद करा, मैं करके मदीने मुंह ते आका तेनू याद करा, मैं करके मदीने वाल मुंह ते आका तेनू याद करा, मैं करके मदीने वाल मुंह आका तेनू याद करा। मैनू दिसना ए घर बस तू ते आका तेनू याद करा, मैं घर के मदीने वाल मुंह करा, मैं घर के मदीने वाल मुंह। चलते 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 दास्तान बड़ी तवील है, मैं सिर्फ इशारा गुफ्तगू कर रहा। मदीना शरीफ, हुजरा आयशा, दरवाजा खड़काया,
دروازہ کھڑکایا نا اندروں میری تے تیری اما جان اما عائشہ صدیقہ نے پوچھیا کہاں ہے میں مسافر ہاں کتھوں آئے کرن وچوں نہ کیے اویس کدھر آئے حضور نے ملاقات کرنی ہے اما عائشہ دیاں نے حضور تے گھر تشریف نہیں رکھ دے تسی مسجد بیٹھو انتظار کرو ہونی آ جہان گے پھر ملاقات کر لیا جے تے جناب حضرت اویس عرض کر دینے اما جان مینوں ماں نے نکل دیا فرمایا سی حضور جے گھر ملے تے مل نہیں نہ ملے انتظار نہ کری رامچ نہ پوی اوے سجنا تینوں بھی تیری ماں تے تیرا باپ روکے جڑے کام تو روکن برے عملہ تو روکن برائیاں تو روکن رک جایا کر انہاں دیاں بڑیاں شاناں نہیں انہاں دے بڑے مقام نہیں او لوگو جناب ویسے کرنی آندے نے میری ماں نے آکھیا سی جے گھر ملے تے مل نہیں نہ ملے پیچھے نہ جائیں رامچ نہ پوی انتظار نہ کری جلدی واپس آ جائیں میں ہن واپس جا رہی ہوں حضور پاک ہون گے انہاں نو میرا سلام عرض کر دیا جے میں جا رہی ہوں آپ کہہ کے سلام چلے گئے تھوڑا جا ٹائم گزریا حضور تشریف لے آئے سرکار نے اوندیاں فرمایا اے عائشہ جی آقا فرمایا میرا کوئی غلام اج گندمی رنگ والا آیا سی جی حضور ایک اویس نامی شخص آیا سی میری سرکار نے فرمایا انہوں روکیا نہیں بیٹھے نلو نہیں آکھے حضور آکھے سی آمدہ میری ماں نے اجازت نہیں دی سلام عرض کر کے چلے گئے حضور فرماندے نے مینوں گلیاں بازاراں چوں دے گزرن دی خوشبو آئی ہے حضور فوری مسجد وچ آئے اے صحابہ جاؤ نا گلیاں بازاراں چ پھیل جاؤ اویس نامی شخص نوں لبو لب جائے تو آکھیا جے چل تینوں اللہ دا حبیب بلا رہے نہیں حضرات صحابہ پھیل گئے گلیاں بازاراں چ تلاش کردیاں واپس آئے حضور اویس نامی شخص نہیں ملیا میرے نبی اٹھ کے کھلو گئے حضور نے جد اللہ دے گورے گورے ہاتھ چکے دعا منگی اے میرے یار دے شہر کرن دی خیر ہووے اے مولا میرے یار دے شہر کرن دی خیر صحابہ حیران اے سونیا ساری کائنات مدینے دی خیر بھی مانگ دی ہے تسی کرن دی خیر اوتھے کہاں نے فرمایا اے صحابہ اوتھے میرے اونٹاں والا یار اپنی ماں دا حبدارے انہوں میرے نل پیارے منو او دے نل بڑا پیارے صحابہ بھی آندے نے حضور اسی حیران مشرق و مغرب شمال و جنوب عرشی فرشی سارے آندے نے مدینے دی خیر میرے نبی نے اویس دی محبت کرن دے شہر دی خیر دیاں دعاواں منگیاں اوے دنیا والیو اسی تے سارے مدینے دی خیر صبح دوپہر شام منگ منگ کے آنے صدا وسیدہ رب تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندے غریباں دا گزارا یا صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالیٰ میری تھوڑی سب دی حاضری قبول فرمائے وما علیہ الا